قرآن مجید دی سورہ فرقان اور سورہ تحریم دے دو مقام میں اس وقت تلاوت کیتے نے۔ انہاں دوواں دی روشنی اج دے خطبہ جمعہ دا عنوان ہے جہنم دی ہولناکی اور جہنمیاں دے حالات۔ دعا کرو اللہ پاک ہر مسلمان نو جہنم دی جیل کو محفوظ فرمائے اور جہنم دی قید اگ اور سزا کو اللہ تعالیٰ آپ دی رحمت نال بچائے، کیونکہ نبی علیہ السلام دا فرمان ہے قیامت والے دن کوئی بندہ بھی خالص اپنے عملہ نال نہیں چھٹکارا پائے گا، بلکہ جدوں او دے عملہ وچ نیکیاں وچ اللہ دی رحمت شامل حال ہوئے گی تو پھر بخشیا جائے گا۔ صحابہ نے سوال کیتا یا حضرت کیا تسی بھی نہیں؟ آپ نے فرمایا بے شک میں بھی نہیں، میرے عملہ وچ بھی اللہ جدو آپ دا رحم شامل کرے گا تو میں محمد بخشیا جاواں گا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ میرے عزیز بھائیو، اللہ نے انسان نو پیدا کر کے تے اللہ پاک نے انہوں زندگی جی مہلت دیتی۔ زندگی ایک بہت بڑی مہلت ہے۔ 60-70 سال دا بھی زمانہ ہوئے اس امت دی ایوریج ایج اوسط عمر جو رسول اللہ نے دسی اتنی ہے تے یہ بڑا لمبا وقت ہے۔ پھر اللہ پاک نے انسان نو زندگی دی مہلت دے کے نا عقل، شعور، فہم و فراست اور دماغ بھی عطا فرمایا ہے۔ دماغ دے نال نال اختیار بھی عطا فرمایا ہے۔ پھر اللہ پاک نے دو راواں بنائیاں نے تو انہاں دی وضاحت بھی کیتی۔ پھر بندے نو کیا ہے ہن آپ دے دماغ اور شعور کو لو فائدہ اٹھا تے آپ دے اختیار کو لو فائدہ اٹھا، جائز فائدہ اٹھائیں نجائز فائدہ نہ اٹھائیں۔ جائز فائدہ اٹھا کے نیکی دی راہ تے چل تے کامیاب ہو اور نجائز فائدہ اٹھا کے برائی اور شر دی راہ تے چل کے جہنمی نہ بنی۔ قرآن پاک فرما رہے ہے اِنَّا هَدَيْنَاهُ السَّبِيلَ اِمَّا شَاكِرًا وَإِمَّا كَفُورًا۔ کیسے انسان دے واسطے دو راستے، دو سڑکاں، دو لائناں بنائیاں نے، ایک نیک لوگاں دی اور نیکیاں والی راہ اور ایک سڑک شیطان دی سڑک برائیاں اور گمراہیاں والی راہ۔ پھر انہوں مہلت بھی لمبی دیتی، پھر انہوں عقل اور فطرت سلیمہ بھی عطا فرمائی، پھر انہوں با اختیار بنایا، مجبور کر کے نہ برائی دے راہ تے اسی پانے ہیں نہ مجبور کر کے اچھائی دے راہ تے اسی پانے ہیں۔ تے وہ لوگ بڑے قسمتاں والے نے جڑے زندگی دی مہلت اور آپ دی عقل اور اپنے اختیار کو لو جائز فائدہ اٹھا کے رحمان دی سڑک تے چل دیں۔ انہاں دی زندگی بڑی سونی سہانی، خوشگوار، خوبصورت، ایمان والی، اعمال صالح والی، اللہ دی رضا والی، تے انہاں دا خاتمہ بھی بڑا چنگا۔ دنیا تے جیندے نے تے اللہ دے تابعدار بن کے، رسول دے فرما بردار بن کے، تے جدو دنیا تے جاندے نے نا تے پھر اللہ یہ جے رنگ تیار کردہ ہے، رحمت کردہ ہے کہ وہ پری محفل دے وچ اچھی اچھی آندے نے لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ انہاں دا وقت نزا جنت دا پرمٹ بن جاندہ ہے۔ دعا کرو اللہم جعل آخر کلامنا لا الہ الا اللہ۔ سونے اللہ گنہگار بڑے ہیں پر آپ دی رحمت کر آخری ویرے کلمہ طیبہ کلمہ شہادت دا وظیفہ نصیب کر دی۔ تے اے لوگ جڑے زندگی دے مہلت تو جائز فائدہ اٹھان، عقل اور دماغ تو درست فائدہ اٹھان اور دیتے خدا دے اختیار تو جائز فائدہ اٹھان، انہوں نے بارے قرآن اے نقشے بیان کردہ ہے۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم ان الذین قالوا ربنا اللہ
मस्तकामू ततनज़्ज़लु अलैहिमुल मलाइका अल्ला तखाफू वला तहज़नू व अबशिरू बिल जन्नतिल्लती कुंतुम तुअदून। जिन्हां ने कहा साडा रब अल्लाह है ते फरमाया फिर उस गल ते डट गए, कायम रहे, सारी जिंदगी कायम रहे। ते फरमाया ततनज़्ज़लु अलैहिमुल मलाइका, उन्हां वास्ते फरिश्ते उतरनगे मौत वेले भी ते कल हशर वाले दिन भी। ते उन्हां नूं कहणगे अल्लाह तखाफू, अज डरो ना, वला तहज़नू, अपने दिलां ते सीनियां च गम ना महसूस करो, व अबशिरू बिल जन्नतिल्लती, तुसी उस जन्नत ते खुश हो जो तुहाडी जिंदगी बड़ी सोहनी, तुहाडी मोहलत बड़ी प्यारी गुजरी है, तुसी अपने दिमाग ते अकल कोलों बड़ा अच्छा फायदा उठाया है। तुसी वो लोग जे जिन्हां ने रब दे दिते इख्तियार जो नजायज फायदा नहीं उठाया। व अबशिरू बिल जन्नतिल्लती कुंतुम तुअदून, अल्लाह दी जन्नत ते राजी हो जो तुहाडे नाल वादा रब दियां जन्नतां ते बागां बहारां दा है। ते ओ लोग जिहड़े शैतान दी राह मल लैंदे ने, गुनहगारां दा रास्ता इख्तियार कर लैंदे ने, काफरां दा रास्ता इख्तियार कर लैंदे ने, फासकां ते फाजरां दा राह इख्तियार कर लैंदे ने, शैतान दे चेले हवारी ते बेली बन जांदे ने, हराम कार हराम खोर ते बद किरदार ते बद चलन बन जांदे ने, जिन्हां दे नसीबां च नेकियां नहीं बुराइयां बुराइयां ने। अल्लाह पाक फरमांदे ने ये जहन्नम दा ईंधन बन जाणगे, इन्हां दी जिंदगी दी मोहलत इन्हां वास्ते वबाले जान बन जाएगी। इन्हां दी अकल सौ गई, जेड़े अकल ने शैतान दी राह ते चलन दे फैसले कीते, ये फैसला यौमे हशर नूं मुसीबत बन जाएगा। ये जेड़े इख्तियार इन्हां ने नाजायज इस्तेमाल कीते ने, इन्ना हदैनाहु सबीला इम्मा शाकिरन व इम्मा कफूरा। इन्हां दा जीना भी भैड़ा ते इन्हां दा अंजाम भी भैड़ा। ये जहन्नम दे मुजरम जेली कैदी ते जहन्नम दी अग दी खुराक ते कुत्ते बन जान। अल्लाहु अकबर अल्लाह। ते वो बड़ा बुरा ठिकाना है जहन्नम दी कैफियत। जहन्नमियां दे हवाल ते असी खुतबा जुमा ये आपस डिस्कस कर रहे हैं, कुरान और हदीस दे दलाल। अल्लाह तेरी मेरी हाजरी अपनी बारगाह कबूल फरमाए। कायनात दे सरदार पैगंबर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते कुरान नाज़िल होया है। कुरान जहन्नम दे ठिकाने नूं बड़े भयानक अंदाज बयान करदा है कि ये बहुत बुरा ठिकाना है। कुरान ऐलान फरमा रहा है कल्ला लयुम्बज़न्ना फिल हुतमा। ये जड़ी जहन्नम है इहदा नाम हुतमा है। सहाबा तड़प उठे, अल्लाह दे पाक पैगंबर जी ये हुतमा दा की माना है? आप फरमाते ने जदों जहन्नमी जहन्नम विच जाएगा जहन्नम नूं चकना चूर करके रख देगी। इस वास्ते इहदा नाम कुरान अल्लाह ने हुतमा रख दिता है। और एडा बुरा ठिकाना कुरान कह रहा है, फरमाया नारुल्लाहिल मुकादा। ए जहन्नम जला देने वाली जहन्नम है। मुंह का दा माना किए? फरमाया मुंह का दा जदों गोश पोसते पैगी ते साड़ के रख देगी। जिवें लुक किसी दे जिस्म ते डुल जाए हड्डियां भी साड़ देंदी है, मांस भी खराब करके तबाह बर्बाद कर देंदी है। ये जहन्नम नारुल्लाहिल मुकादा ये जला देने वाली जहन्नम होएगी। किते अल्लाह ओदियां होल नाकियां बयान कर
کر کے فرماتے نے وَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ فَأُمُّهُ حَاوِيَةٌ میرے نبی اپنے امتیاں نو دس دیو اے جہنم حاویہ ہوئے گی. صحابہ کہندے نے اللہ دے پاک پیغمبر اے حاویہ کی چیزیں آپ فرماندے نے جہنم گہری کھائی دی طرح ہوئے گی. یا رسول اللہ کنے کو گہری کھائی ہوئے گی؟ حضرت ابو ہریرہ بیان کر دینے ایک دن دربار رسالت مواب اللہ دے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دی محفل وچ اسی بیٹھے ہاں. اچانک ایک دڑم دی آواز آئی جویں کوئی چیز گردی پئی ہے. آپ صحابہ نال مخاطب ہو کے کہندے نے میرے صحابہ کیا تمہیں پتہ ہے اج کی چیز ڈگی ہے؟ صحابہ کہندے نے محبوبہ سانو کی خبراں اے دین دیاں خبراں تواڈے کول نے. اللہ دے پاک پیغمبر فرماندے نے آج تو 70 سال پہلے ایک پتھر جہنم جو سٹیا گیا ہے آج 17 سالاں بعد وہ پتھر جہنم دی تہہ وچ گریا ہے. فرمایا حاویہ اے جہنم حاویہ ہے. حاویہ دا کی معنی ہے؟ گہری کھائی. اور قرآن کے اندر جنہوں نے زندگی دی مہلت تو نجائز فائدہ اٹھایا اور انہوں دی فطرت سلیمہ شعور سو گیا غافل ہو گئے اور شیطان دے حواری تے بیلی بن گئے. فرمایا انہوں دا ٹھکانہ انہوں دے نجائز فائدے اٹھان دی وجہ تو جہنم ہوئے گا. اور جہنم کی چیزیں وَلِلَّذِينَ كَفَرُوا بِرَبِّهِمْ عَذَابُ جَهَنَّمَ وَبِئْسَ الْمَصِيرُ. اے بہت بڑا بہت برا ٹھکانہ آمینہ دلال محمد صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نو تعلیم دین دینے اپنے امتیاں نو تبلیغ کر دینے. آپ فرما دینے میرے صحابہ میرے امتیوں صدا صدا ہمیشہ ہمیشہ اللہ کلو جہنم کلو پناہ منگیا کرو. اللہ دے پاک پیغمبر فرما دینے میں معراج دی رات جنت بھی ویکھ کے آیا تے اکھیں جہنم دا بیانک مکروہ نظارہ ہوئے کر کے آیا. میرے صحابہ او بڑی بری قیام گائے او بڑی بری پلیسے او بڑا برا مسکنے او بہت بری رہائشے بہت برا ٹھکانہ ہے. اللہ دے پاک پیغمبر ہمیشہ صحابہ نو کہندے سی میرے صحابہ پڑھا کرو اللہم اجرنا من النار. اللہ سانو جہنم دی آگ کو لو بچائیں. پھر میرے نبی دعا دس دے دیں آپ فرما دینے میرے صحابہ پڑھا کرو اللہم انا نعوذ بک من عذاب القبر ونعوذ بک من عذاب جہنم ونعوذ بک من فتنة المسیح الدجال ونعوذ بک من فتنة المحیا والممات. میرے صحابہ پناہ منگیا کرو اللہ کو قبر دے عذاب تو بھی پناہ منگیا کرو جہنم دے عذاب تو بھی. اور نبی پاک جڑی دعا کثرت نال پڑھ دے سی وہ دعا کیڑی آپ پڑھ دے سی ربنا آتنا فی الدنیا حسنہ. اللہ مینوں دنیا اور آخرت دی خیر دے تے اینڈ دے کی الفاظ نے وفی الآخرت حسنہ تو بعد وَقِنَا عَذَابَ النَّارِ. اللہ مینوں سانو ساریانوں میرے اہل خانہ نو جہنم دی اگ کو محفوظ فرمائیں. ایک کثرت نال دعا میرے اور تواڈے پیر و مرشد حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے مومنانوں پتہ کی حکم ہے اے جڑے بندے بیٹھے نا نمازی نیک لوگ پرہیزگار جڑے جمعہ پڑھن واسطے آون رب دی نماز پڑھن سومو صلات دے پابند ہون دیانتداری کرن حق بندگی ادا کرن حقوق العباد ادا کرن واقعی اللہ دے ولین اور نیک لوگ نے تے جڑے مسجداں جاندے نے رب دے پرونے نے اور انشاءاللہ میرے محمد دی سچی زبان چوں نکلے ہے
قیامت دا دن ہوئے گا جنت دے فیصلے ہو جان گے جڑے مسجداں نال حاضری پکی بنا دے نے اللہ دی جنت دے بھی پرونے بن جان. پچھلے جو میں حدیث سنائی سی نا کہ من غدا الى المسجد لا یرید الا ان یتعلم خیرا او یعلمہ، جڑا مسجد والے جاندا ہے میں خیر سکھن جانا ہے یا خیر سکھان جانا ہے، رسول اللہ نے فرمایا ہے اتو آواز آ جاندی ہے تینوں حج تے حاجی دے حج جنہ ثواب بھی مل گیا ہے تے ہر صبح و شام دے بدلے جنت دے وے دسترخوان بھی مل گیا ہے. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. تو میرے عزیزو اے مومن نے اللہ سانو صحیح معنی جو مومن بنائے. صحیح مسلمان تے سارا جہانی ارباں مسلمان 1.5 ارب اس وقت مسلمان نے دنیا چ، لیکن گل لیا مومن کنے کو نے اللہ نے مسلمانی تے نہیں بخشنا، مومن بنن دے پیمانے تے بخشنا ہے. مومن ہوئے الایمان ہوا اقرار باللسان و تصدیق بالقلب و عمل بالارکان. مومنوں مسلمانوں کیا جاندہ ہے جنہیں پڑھ لیا لا الہ الا اللہ محمد رسول اللہ، ایک ہی ہے مسلمان. تے مومن پتہ کون ہے؟ جنہیں زبان نال پڑھ بھی لیا دلوں من بھی لیا تے او دے تے عمل کر کے بھی کھا دیتا، فرمایا او مومن. تے اللہ نو کیڑے بندے پسند نے؟ مومن. اللہ نو مسلمان والا محبت ہے لیکن مومن نجات پا جان گے. فرمایا مومنہ دیاں پتہ کی نشانیاں نے؟ میرے مومن بندے ہونے جڑے صدا جہنم کو پناہ مانگ دے. قرآن اعلان کر رہا ہے، سورہ فرقان ہے، فرمایا والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم. مومنہ دی نشانی اے آ کہ مومن صدا اللہ پاک اگے التجا کر دینے نس اصرف عنا عذاب جہنم، اللہ سانو جہنم دی جیل کو محفوظ فرما لیں. ان عذابہا کانا غراما، اے جہنم دا عذاب چمڑ جان والا عذاب ہے. انہا ساعت مستقرم و مقاما، اے بڑا برا ٹھکانہ تے بڑی بری رہائش. رسول اللہ نے منظرنامہ بیان کیتا ہے. آپ فرماندے نے میرے صحابہ جہنم دی آگ اے دیکھ دی ہوئی ہوئے گی، جہنم دی آگ اے بڑک دی ہوئی ہوئے گی، جہنم دی آگ اے شولے مار دی ہوئی ہوئے گی، جہنم دی آگ دنیا دی آگ نالوں 70 گنا زیادہ تیز ہوئے گی. جہنم دے وچ آگ دے بسترے ہون گے، جہنم دے وچ آگ دیاں چھتریاں تے صاحبان ہون گے، جہنم دے وچ جہنم دیاں بیڑیاں ہون گیاں، جہنم دیاں ہاتھ کڑیاں ہون گیاں، جہنم دیاں زنجیراں ہون گیاں. آپ فرما دینے کروڑوں ٹن وزنی جہنم دے وچ گرم کیتے ہوئے ہتھوڑے ہون گے جنہاں نال جہنمیاں نال ضرب کاری کیتی جائے گی، ماریا جائے گا، سزاواں دتیاں جان گیاں. آپ فرما دینے میرے صحابہ اے جڑی جہنم ہے اے دے وچ ایڈے ایڈے وڈے سپ ہون گے جویں اونٹ دی جسامت ہویا کر دیے، ایڈے ایڈے وڈے جہنم دی اگ دے وچ ٹھوئے ہون گے جویں خچر دی جسامت ہویا کر دیے. آپ فرماندے نے جہنمیاں نو کھان واسطے تھور دی خوراک دتی جائے گی تے انہاں نو پین واسطے جہنمیاں نو لہو دتا جائے گا، ریشہ دتا جائے گا. اس واسطے اللہ سونا قرآن چ اعلان کر رہا ہے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودھا الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون. اے
ایمان والے ہو، او مومنو ایمان دا دعویٰ کرن والے ہو، کو انفسکم اپنی جانا سر تو پیران تک جہنم دی جیل کلو بچا لو، او دی اگ کلو بچا لو، تے اپنے اہل خانہ نوی بچا لو۔ ایک دن کائنات دے سردار پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی منادی کر دینے، حضرت اعلان کر دینے، بولا بولا کے کہندے نے یا فاطمہ یا صفیہ، اے میری پھپھی جان حضرت صفیہ۔ پھر آپ فرما دینے یا بنی عباس یا بنو مطلب یا بنی ہاشم، وہ میرا خاندان بنو عباس والے ہو، بنو مطلب والے ہو، بنو ہاشم والے ہو۔ پھر میرے نبی اعلان کر دینے یا فاطمہ بنت محمد، او محمد جگر دا ٹکڑا، میری پیاری بیٹی صاحبزادی فاطمہ، میری زہرا ملکہ جنت فاطمہ۔ بابا جی کی حکم ہے، آپ فرماندے نے ان کے دے نفس کی من النار، میری پھپھی جان میری بیٹی فاطمہ اور میرے خاندان آلے ہو، اس دنیا تو زندگی گزار کے جاؤ تے آپ دے آپنوں جہنمی بنن تو بچایا جے۔ اللہ تسی اندازہ کرو نا، کائنات دے نبی دا کرانا اہل بیت بی بی فاطمہ الزہرا، جنہوں نبی پاک نے فرمایا کہ اے ملکہ جنت، اور حسنین دی اماں جان جنہوں فرمایا میرے جگر دا ٹکڑا ہے، تے ہدایت کی فرمائی، فرمایا میری یہ اپنے عملوں اور اختیار اور زندگی دی مول دی وجہ تو جے تو جہنمی بن گئی، میرے تے امید نہ رکھی، میں کائنات دا سردار ضرور ہاں، رب دا محبوب ضرور ہاں، پر میں تینوں جہنم کو بیٹا نہیں بچا سکتا۔ تیری زندگی جائز ہونی چاہیے، تو شاہ نیک ہونا چاہیے، اور تیرا اختیار صحیح استعمال ہونا چاہیے۔ اِنَّا هَدَيْنَاهُ السَّبِيلَ، بندیا اللہ فرماندے نے میں تینوں زندگی دی مہلت دیتی، میں تینوں عقل دیتی، اور میں تینوں با اختیار بنایا، تے میں تیرے سامنے دو راہ بنائے، ایک شر دا شیطان دا راہ، تے ایک خیر دا نیکیاں دا رحمان دا راہ، تے تینوں رحمان دے راہ تے چلان لئی ہدایت دا بڑا سامان پیدا کیتا۔ وہ کیے 1,24,000 نبی، شریعتاں کتاباں تے نبیاں دا سردار محمد، تے کتاباں دی سردار قرآن، تے شریعتاں دی سردار دین اسلام دیتا، تے جہنم تا میں بنائیے کافراں لئی، مشرکاں لئی۔ جہنم بنیادی طور تے جہنم اللہ نے کنہاں لئی بنائی؟ کافراں واسطے، مشرکاں واسطے، منافقاں واسطے، مسلماناں لئی نہیں بنائی۔ مسلمان آپ فاسق فاجر بد عمل اور برائیاں والا گنہگار ہو کے بدو بدی جہنم چ جائے تھے جائے، اللہ نے نبی پاک دا کلمہ پڑھنے والے واسطے جہنم نہیں بنائی۔ اللہ ایک واری رسول اللہ نے بڑی سونی مثال دیتی، آپ فرماندے نے میرے صحابہ تہاڈی میرے امتیو تہاڈی تے میری مثال ایویں کیویں؟ فرمایا ایک بندہ اگ دا پانبڑ بالدا ہے، روشنی ہوندی ہے، تے او جڑے پتنگے نے نا روشنی ویکھ کے پرمٹ نکل دے، فرمایا او پرمٹ اس اگ نو نور سمجھ کے روشنی سمجھ کے او دے تے قربان ہون لی آندے نے، تے او بندہ کھڑا ہو جاندا ہے، کہندا ہے دھوکھا جے، ایک کلی چمک نہیں بلکہ آگے جل جاؤ گے، سڑ جاؤ گے، مر جاؤ گے، گر جاؤ گے، برباد ہو جاؤ۔ او بندہ ہی کر کے انہاں پتنگیاں نو پیچھے ہٹاندا ہے، بچان دی کوشش کردا ہے، پر او پتنگے او دے تے غالب آ کے روشنی دا دھوکھا سمجھ کے بدو بدی او دے تے ڈگ کے مردے نے۔ فرمایا اسی طرح میں تانوں جہنم تو بچانا، پر تسی بدو بدی گنہگار فاسق فاجر بن کے جہنمی بنو گے، وگرنہ اللہ نے جہنم بنیادی طور تے محمد دا کلمہ پڑھنے والے واسطے نہیں بنائی۔ اللہ نے جہنم بنیادی طور تے کافراں لئی بنائی ہے، اور مشرکاں لئی بنائی ہے، منافقاں لئی بنائی ہے۔ تے اے کوئی زندگی دا لطف تے نہیں نا، زندگی دا لطف تے کوئی نہ ہویا کہ ایک بندہ پڑھدا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، تے کلمہ شریف پڑھ کے اسلام چاہتا ہے، شریعت ماندا ہے، تے پھر بھی جہنمی بن جائے، تے میرے دوستو او دے ایمان قبول کرن دا کی فائدہ نکلیا؟
وہی زندگی گزارن دا کی فائدہ نکلیا؟ حضور نال پریت لان دا کی فائدہ نکلیا؟ اور نسبت یہو جی قائم کرو جے کلمہ پڑھیا ہے تو دے آنکھیں لگ کے نقش قدم تے چل کے قرآن اور شریعت اور دین نو کلیجے نہ لا کے ماتھے دا جھومر بنا کے جائیے تے سیدھے جنت میں جائیے. جے سڑ سڑ کے مسلمان محمد امتی جنت میں گیا تے کی گیا؟ اللہ سانو ڈائریکٹ جنت دا داخلہ نصیب فرما، جہنم کو لو بچا. تے قرآن کے اندر یا ایوہ الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودھا الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون. حدیث شریف جاندہ ہے اللہ نے جنت بنا کے جہنم بنا کے فرشتیاں دے سردار حضرت جبرائیل نو کیا جا جنت جہنم دا وزٹ کر کے آ، دورہ کر کے آ، انہاں دا نظارہ وے کے آ. حضرت جبریل گئے، جنت بڑی راحتاں تے خوشبوواں والی جگہ ہے. تے حضرت جبریل کے اندر نے اللہ تیری عزت دی قسمیں اس ٹھکانے نو جے کوئی سنے تے ویکھے گا اے دے وچ آن دی ضرور تانگ کرے گا، کدی ایتھوں پلے گا نہیں. پھر اللہ نے جہنم بکھائی، او دے وچ آگی آگے، اللہ اکبر اللہ اکبر، آگی آگے، او دے وچ لوئی لوئے تے شورو گولے، بڑی بھیانک منظر ہے. حضرت جبریل کہندے نے اللہ تیری عزت دی قسمیں جڑا جہنم دے بارے جو سنے گا اے دے وچ آنا بالکل پسند نہیں کرے گا. اللہ کہندے نے جبریل جی ایتھے ٹھہر جانا. اللہ نے فرشتے بھیجے، فرمایا ایویں کرو جنت نو مشکلات دے نال پر آؤ. جن نے جنت وچ جانا بڑیاں مشکلاتاں دا سامنا کرنا پے گا، من مارنا پے گا، خاشاں مارنیاں پین گیاں، شتر بے مہار ہون تو توبہ طیب کرنی پے گی، توحید دا عقیدہ اپنانا پے گا، لوگاں دے تانے سننے پین گے، مالی معاملات وچ حلال حرام دی تمیز کرنی پے گی. جوانی تے شباب انہوں بے داغ تے بے عیب رکھنا پے گا. غربت نال مقابلے ہون گے، مسکینی دی زندگی بسر کرنی پے گی. سادہ مکانہ چ رہنا ہوئے گا، اللہ دے خوف کو ڈرنا ہوئے گا، متقی بننا ہوئے گا. ناپ تول دیاں ہیرا پھیریاں چھڑنیاں ہون گیاں، دل دے ارادے پاک بنانے ہون گے، دماغ تے تخیل تے اکھ تے دامن سارا پکیزہ بنانا ہوئے گا. لوگاں نال بڑے بڑے تانے سہنے پین گے، ورت ورتاوچ غریب بندہ پیچھے رہ جائے گا. یہ بڑیاں خاشاں کچلیاں پہن گیاں. اللہ اکبر اللہ قرآن اعلان کردا ہے یہ جڑے دل نے فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا قَدْ أَفْلَحَ مَنْ زَكَّاهَا وَقَدْ خَابَ مَنْ دَسَّاهَا. یہ وچ بڑے بڑے ارادے پیڑے پیڑے بھی آندے نے تے بڑیاں بڑیاں نیکیاں دے منصوبے بھی پیدا ہوندے نے. تے مجاہد بندہ ہوئے جڑا برائیاں دے ارادیاں نال جہاد کرے، انہاں نوں نپ لوے، انہاں نوں کچل دے، انہاں دے خلاف کھڑا ہو جائے. قد افلاح من زکاہا، متقی بن کے کامیاب ہو جائے. تے قد خواب من دساہا، تے جڑا نفس دے ہتھوں مغلوب ہو گیا، شیطان دا بیلی بن گیا، وہ دوہاں جہنم میں برباد ہو گیا. اللہ دے فرشتے جبریل نے ویکھیا ہے انیاں مشکلاں سہ کے جنتیاں نوں جنت وچ آنا پے گا. حضرت جبریل رون لگ پے تے کہندے نے ہائے اللہ تیری عزت دی قسمیں جے ایڈا اوکھا ہے جنت دے وچ آنا تے پھر ورلا بندہ ہی ایتھے آئے گا. پھر اللہ نے فرمایا جہنم لے جاؤ نا. تے اللہ نے جہنم خاشاں دے نال بھر دتی ہے، کتے مال دی خواہش، کتے اولاد دی نجائز خواہش، کتے بیویاں دیاں خواہشاں نجائز طریقے نال پوریاں کرنیاں، او کتے کوٹھیاں تے بنگلیاں دیاں نجائز خواہشاں،
کتے جناب گڈی حلال دے پیسے نال نہیں بنانی، کاروباری تے بزنس مین بننا ہے، دنیا دے سٹیٹس وچ اگے ودن دی کوشش کرنی ہے، جائز تے ناجائز دیاں دیواراں مٹا دینیاں نے، ایک خاشاں دے نال پری ہوئی تے حضرت جبریل کہندے نے اللہ مینوں تیری عزت دی قسم ہے اے تو بچ نہیں سکے گا، کوئی ورلا بندہ ہی بچے گا، ہر بندہ خواہش دی پیروی کردا ہے، ہر بندہ خواہشاں پوریاں کرن دی کوشش کردا ہے۔ ایک واری حضرت جبریل میرے محمد کریم کو لائے، حضرت جبریل دا چہرہ بڑا مغموم ہے، بڑا اتریا ہوا ہے۔ آمنہ دلال فرماتے نے او فرشتیاں دے سرداراں، او وحی دے بادشاہ اج کی بنیا ہے، کیوں پریشان ہے؟ اللہ دے رسول کی دساں اج جہنم دا نظارہ ویکھ کے آیا تے دل تے بڑی پریشانی ہے۔ آپ فرماتے نے جبریل ذرا بیان تے کرنا۔ حضرت جبریل کہندے نے حضور 1000 سال جہنم نو بالن دے کے اینو تاپیا گیا ہے، اس دا رنگ سفید ہو گیا ہے، پھر اللہ نے حکم دیتا 1000 سال یہ وچ ہور ایندھن تے بالن پاؤ، یہ دا رنگ سرخ ہو گیا ہے، پھر اللہ نے حکم دیتا ہے یہ وچ 1000 سال ایندھن تے بالن ہور پاؤنا۔ کائنات دے سردار نبی جی او اگ کالی سیاہ ہو گئی ہے، او دا رنگ کالا سیاہ ہے تے ایک دروگا جہنم دا اپنی چلکی دنیا تے کر دے، او دی شکل اینی خوفناک ہے ساری دنیا والے مر جان گے، انہاں دے کلیجے منہاں نو آ جان گے، انہاں نو ہارٹ اٹیک ہو جان گے تے او دے وچ جڑیاں زنجیراں نے، ایک زنجیر دی ایک پوری ایک بوجھل طاقتور پہاڑ تے رکھی جائے، پہاڑ او دے وزن دے نال بالکل ریزہ ریزہ ہو جائے گا۔ اللہ دے نبی نے سنیا، آپ فرماندے نے جبریل بس کر جا، او جبریل بس کر جا، کتے محمد دا کلیجہ نہ پھٹ جائے، کتے مینوں اٹیک نہ ہو جائے، او جبریل بس کر جا۔ حضرت جبریل بھی رون لگ پے، میرا محمد کریم بھی رون لگ پیا، اتوں آوازاں آندیاں نے او جبریل تو سید الملک ہے، تو جہنم کو بچیا ہے، او میرے سونے محمد میں تینوں سید الانبیاء بنایا ہوئے۔ کیوں روندے ہو میرے سونے ہو؟ جبریل آسمان نو چڑھ گیا، رسول اللہ انصار صحابہ کو آ گئے، آپ نے فرمایا اے میرے انصار صحابہ جہنم قیامت نو بڑا شور کرے گی، بڑا شور کرے گی، اللہ اکبر، سارے فرشتے سجدے وچ پے جان گے۔ اے تسی موسم دی کیفیت نہیں ویندے؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن دیوے دے اتے انگلی کر کے نا، ایک کیا بندہ ہاتھ سیکے اوے نہیں، بالکل لاٹ دے اتے دے شولے دے اتے انگلی کر رہے ہیں، واہ دیر کر رہے ہیں، انگلی سڑ گئی۔ ویکن والے غلام نے ویکھیا، انہیں کہ امیر المومنین یہ کیوں آپ دے آپ نو تکلیفاں دے رہے جی؟ تو کہن لگے میں آپ دے جسم نو اے پوچھ رہا ہاں کیا تو دنیا دی اگ برداشت کر لے گا؟ دنیا دی اگ تے جے اے دنیا دی اگ نہیں برداشت کر سکتا تے قیامت دی اگ دنیا دی اگ نالوں 70 گنا تیز ہے، 70 گنا تیز تے قیامت دی اگ، اللہ اکبر۔ اسی تے مئی جون دے پسینے اور جنوری فروری دے دھنداں دے قہر نہیں برداشت کر سکتے، موسم دیاں شدتاں بابا جی برداشت نہیں ہوندیاں، بڑھے بچے جوان بس بس ہو جاتی ہے۔ تے جڑا بندہ جہنم چ چلا گیا جہنم دی اگ برداشت کر لے گا، العیاذ باللہ، اللہ پاک محفوظ فرمائے۔ رسول اللہ نے فرمایا اے جڑا موسم ٹھٹریا پیا نا، برفاں دے گلیشیئر جمے پے نے، مریض جناب سڑکاں جمیاں پئیاں نے، تے ایتھے بھی جدوں سویرے اٹھنا کورا پیندا ہے تے وی انج کھالے جمے پے نے یا او ساڈے پودے فصلاں جمیاں پئیاں، اے پتہ جے کی ہے؟ رسول اللہ نے فرمایا، آپ نے فرمایا حدیث ہے صحیح بخاری دی جہاں انکار نہیں، شقت النار الی ربہا، جہنم نے شکایت کی تھی اپنے پروردگار اگے، کہن دیئے فقالت اقل بعضی بعضاً، اللہ میں ایڈی تتی ہو گیا میرا اندر ایک دجے حصے نو کھان لگ پہ ہے، تو اللہ نے فرمایا پھر فَأَذِنَ لَهَا بِنَفْسَيْن، اللہ نے کیا جہنم 2 سال لے لیا کر، ایک بار نو چھڑیا کر تے ایک اندر نو کھچیا کر۔ تے رسول اللہ نے فرمایا
جدو جہنم باہر نو ساہ چھڑ دیے تے دنیا تے 6 مہینے لی گرمی گرمی ہو جاتی تے جدو جہنم ساہ اندر نو کھچ لیندی تے درجہ حرارت کائنات دا اے اندر نو پی جاندی ہے تے پھر دنیا تی اتنی ٹھنڈ پیندی ہے کہ گلیشیر جمنے شروع ہو جاندے. اے موسم علامت نے جہنم دی، اے موسم نشان دہی کر دے نے جہنم دے وجود دی. سانو نہیں پتہ لگدا سی نے اس دفعہ موسم دنیا جو اوورال تغیر و تبدل ہو گیا ہے. سمجھو اے دنیا ختم ہون والی ہے. اے موسم دی شدت جہنم دی مثال ہے. سردی سانس اندر کھچن دی مثال اور گرمی سانس باہر نو اگلن دی مثال. اللہ اکبر. تے پھر کی ہوئے گا؟ اللہ ایتھے تے بیوی کلو سبزی چونچ نیچ ہو جائے پکن لگیا مینو لنگ دی نہیں، سبزی دا ذائقہ کوئی نہیں، سبزی دا ذائقہ کوئی نہیں، مینو نہیں لنگ دی، مینو انڈا بنا دیو، فلان چیز دے دیو، سلاد کٹ دیو، چٹنی دے دیو. لیکن اتھے کی ہے قرآن اعلان کردہ ہے جڑے جہنمی نے انہوں بڑی بھوک لگے گی، بڑی بھوک لگے گی تے کہنے گے یا اللہ سانو کھان نو بھی کچھ دیو. تے اللہ پاک کی فرماندے نے قرآن اعلان کر رہے ہیں فرمایا ان شجرۃ الزقوم ان شجرۃ الزقوم طعام المسکین کالمہل یغلی فی البطون کغلی الحمیم. جہنم دے وچ تھور دے درخت اگرے ہوں گے، انہوں تھور دا کھانا کھلایا جائے گا. زری دا کی معنی ہے کانٹے دار کا کھانو دیتی جائے گی. تے قرآن اعلان کردہ ہے زا غصتن یہ جا کھانا دیتا جائے گا، انہاں دے گلیاں وچ چٹک جائے گا، گلیاں وچ پھس جائے گا، نہ سا اتن ہوئے گا نہ سا تھلے نو جائے گا. قرآن اعلان کر رہے ہیں تسقا من عین آنیہ لیس لہم طعام لیس لہم طعام الا من ذریع لا یسمن ولا یغنی من جو. کھانا تے کھا لیں گے، بھوکے اٹھ دی طرح پہ جان گے، لیکن نہ جسم موٹا ہوئے گا، نہ بھوک مٹن دا نہ لے گی. انہوں پانی کی ملے گا. قرآن اعلان کردہ ہے ماء حمیم چولہے دے کھول دایا پانی انہوں پینوں دیتا جائے گا. قرآن اعلان کردہ ہے ماء شدید انہوں زخمہ دا ریشہ پینوں دیتا جائے گا. قرآن اعلان کردہ ہے ماء کالمہلی تیل دی طرح، تیل چھڑ دی طرح ابلدا لیکوڈ انہوں پین واسطے دیتا جائے گا. قرآن کے اندر ہے غساق انہوں بدبودار زہر والا شربت دیتا جائے گا. قرآن اعلان کرتا ہے تینۃ الخبال انہوں دجے جہنمیاں دا پسینہ پینوں دیتا جائے گا. استغفراللہ استغفراللہ. اللہ پاک قرآن اعلان کر دے رہے فشاربون علیہم من الحمیم فشاربون شرب الہیم ھذا نزلہم یوم الدین. انہاں دے مہمانی ہوئے گی تے سب نالوں ہلکا عذاب کی ہوئے گا. اللہ دے پاک پیغمبر فرما دے نے جڑے جہنمیاں نوں سب نالوں ہلکا عذاب ہوئے گا. جہنم دے جوگر پہنائے جان گے، انہاں دا دماغ میں کھولے گا جویں چولہے تے ہنڈیا کھول دیے. قرآن اعلان کردا ہے اللہ دے محبوب پیغمبر فرما دے نے جڑیاں زنجیراں جہنمیاں نوں پائیاں جان گیاں او کیو جیاں ہون گیاں فاما من اوتیا کتابہ بشمالہ فاما من اوتیا کتابہ بشمالہ یقول یا لیتنی لم اوتا کتابیا ولم ادری ما حسابیا یا لیتہا کانت القاضیا حلقانی سلطانیا ما اغنانی مالیا خذوہ فضلہ
ثم الجحیم صلوہ ثم فی سلسلۃ ذرعها 70 ذراعا فاسلکوہ۔ انہاں دے سنگل اگ نال بنے ہوئے پکدے ہوئے سنگل انہاں دے منہاں چوں داخل کیتے جان گے، پخانے والی جگہ تو کٹ کے انہاں دیاں کنڈیاں پرو کے انہاں نوں جہنم دے وچ سٹیا جائے گا۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے جہنم دے وچ بڑے بڑے بدل اٹھن گے، جہنمی کہن گے اج رحمت دا میہ آئے گا، لیکن ہوئے گا کی اللہ آسمانہ زمینہ دا مالک انہاں گنہگاراں جہنمیاں واسطے انہاں بدلاں دے وچوں اگ دے انگارے برسائے گا، پانی نہیں برسے گا، اگ دے انگارے برسائے گا۔ آپ فرماندے نے جہنم دے وچ ایک وادی ہے جس وادی دا نام ہے وادی حزن، جس وادی دا نام ہے غم دی وادی۔ آپ فرماندے نے 70 مرتبہ روزانہ جہنمی او دے کولوں پناہ مانگدے نے تے جہنم دا وجود اس وادی کولوں آپ بھی پناہ مانگدا ہے۔ آپ فرماندے نے او دے وچ کی ہے ایک اگ دا پہاڑ ہے، جہنمیاں نال زبردستی کیتی جائے گی، انہوں سزا دے دے کے کیا جائے گا اس پہاڑ نو سر کرو نا، کیٹو چوٹیاں تے چڑھن والے ہو اس پہاڑ تے چڑھو نا۔ آپ فرما دے نے اگ دے پہاڑ تے وادی حزن غم دی وادی وچ چڑھدیاں 70 سال لگ جان گے تے نہ دے ہاتھ چل کے تباہ و برباد ہو جان گی۔ اے حزن وادی ہے۔ اللہ دے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم کہندے نے بلکہ قرآن نقشے بیان کردا ہے اے جہنمی چیخ چیخ کے کہن گے کی کہن گے ربنا ابصرنا وسمعنا فرجنا، ربنا ابصرنا وسمعنا فرجنا نعمل صالحا انا موقنون۔ اللہ ایک وری جہنم جو کٹ کے دنیا دے بھیج، اکھی ویگ بھی لیا ہے کنی سن بھی لیا ہے، نا فرمائیاں نہیں کران گے تے جہنم دے دروگے سردار نو اے جہنم دی جیل دے سپریڈنٹ فرشتے نو آوازاں دے دے کے کہن گے ساڈی سفارش کرو نا۔ اللہ پاک اگوں اعلان کرے گا، قرآن ایڈوانس نقشے بیان کر رہے ہیں، قرآن کے اندر آواز آئے گی وَلَكِنْ حَقَّ الْقَوْلُ مِنِّي لَأَمْلَأَنَّ جَهَنَّمَ مِنَ الْجِنَّةِ وَالنَّاسِ أَجْمَعِينَ فَذُوقُوا بِمَا نَسِيتُمْ لِقَاءَ يَوْمِكُمْ هَذَا إِنَّا نَسِينَاكُمْ فَذُوقُوا عَذَابَ الْخُلْدِ بِمَا كُنْتُمْ تعملون۔ آج فیصلے ہو چکے نے پکے ٹھکے، ہمیشہ ہمیشہ ایتھے رہن دے، تانوں کوئی نہیں کٹ سکے گا۔ جویں رب دے رسول تے رب نو تسی بلایا، اج تانوں نہیں بلا دیتا جائے گا۔ پھر جہنمی جنتیاں نو آوازاں دے دے کے کہن گے، قرآن بھی نقشے بیان کردا ہے وَنَادَا أَصْحَابُ النَّارِ أَصْحَابَ الْجَنَّةِ أَنْ أَفِيضُوا عَلَيْنَا مِنَ الْمَاءِ أَوْ مِمَّا رَزَقَكُمُ اللَّهُ قَالُوا إِنَّ اللَّهَ حَرَّمَهَا عَلَى الْكَافِرِينَ الَّذِينَ اتَّخَذُوا دِينَهُمْ لَهْوًا وَلَعِبًا وَغَرَّتْهُمُ الْحَيَاةُ الدُّنْيَا فَالْيَوْمَ نَنْسَاهُمْ كَمَا نَسُوا لِقَاءَ يَوْمِهِمْ هَذَا وَمَا كَانُوا بِآيَاتِنَا يَجْحَدُونَ۔ او جنتیوں ساڑے رشتہ دارو یار پانی دا کوٹی سٹ دیو، جڑے میوے تسی کھا رہے جے ایک گچھا ہی سٹ دیو۔ تو اگوں کی کہن گے ان اللہ حرمہا، اللہ نے تواڈے تے جنت دیاں نعمتاں حرام کر دتیاں نے، جڑیاں نعمتاں رب نے حرام کر دتیاں نے اسی کیوں دئیے، اسی کیوں سٹیے؟ اللہ اکبر اللہ اکبر۔ میرے عزیزو، میرے دوستو، میرے بھائیو،
مختصر لب لباب اور خلاصہ کلام یہ ہے کہ اللہ پاک نے انسان نو پیدا کر کے زندگی دی مہلت دیتی، کسی دی 20 سال، کسی دی 30 سال، کسی دی 40 سال، کسی دی 50-60 سال، 70 سال، کئی 90 سال دے 100 سال دے تے دے کے نا اللہ سونے نے پھر عقل بھی دیتی، شعور۔ ڈنگراں تے عقل کوئی نہیں، انسان تے کیاں عقلاں دا مالک اشرف المخلوقات، یہ عقل والا ہے۔ پھر اللہ نے اختیار دیتا ہے، ڈنگر کو اختیار کوئی نہیں، تسی رسا بنو، تسی ذبح کرو، تسی چوو، تسی جوو، تسی کلارو، تسی بنو، تسی چھڈو، جو مرضی کرو، وہ تواڈے پیچھے پیچھے آ۔ پر انسان نو اللہ میاں نے اختیار بھی دیتا ہے، با اختیار بنایا ہے۔ تے پھر راہ بنائے نے دو، ایک راہ رحمان دا تے ایک راہ شیطان دا۔ انا ہدیناہ السبیلا اما شاکرم و اما کفورا۔ پھر پہچان بھی دیتی ہے تے شریعتاں 1,24,000 نبی، کتاباں، قرآن، آخر الزمان پیغمبر بھیج کے فرمایا ہے تسی گنہگاراں دی راہ تے نہ چلیا جے، کافراں دی راہ تے نہ چلیا جے، نہ شکرے نہ قدرے اور فاسق فاجر نہ بنیا جے۔ اس زندگی دی مہلت تو، عقل سلیمہ تو، فطرت سلیمہ تو اور اختیار تو جائز جائز فائدے اٹھا کے اس جہان تو گزر جایا جے، تے پھر میں تواڈے واسطے منزل مقصود جنت الفردوس بنائی۔ تے جے تسی بھول گئے، نجائز کام کیتا، راہ کرا پے، تے پھر سمجھ لو تواڈا ٹھکانہ جہنم ہے۔ جہنم برا ترین مسکن، برا ترین گھرانہ، بری ترین رہائش، بری ترین جیل، اس جیل دا تسی تصور نہیں کر سکتے دیاں سختیاں اور سزاواں دا۔ تے پھر اے میں بیسیکلی کافر اور مشرکاں لی بنائیے، مسلمانوں واسطے میں جنت بنائیے، لیکن جڑا مسلمان کافراں جیسے عمل کرے گا، فاسق فاجر ٹھہر کے جہنم دا مجرم بنے گا، ہمیشہ ہمیشہ جہنم وچ رہے گا۔ جہنم دے حالات رسول اللہ نے بیان فرمائے نے۔ ہن گیم اجے دیندے جی ساڈے ہاتھ وچ، جویں کہندے نے نا کہ بال ساڈی کوٹ وچ ہے، اسی جو چاہیے سو کریے، اپنا فیصلہ اپنی تقدیر آپ لکھانی، چاہیے تے جنت والے جائیے، تے چاہیے تے گندی سڑک تے چل کے تے جہنمی بن جائیے۔ اجے تک جیندے جی اے ساڈے کوٹ وچ گیندے، تے جدو اکھاں میٹیاں گئیاں نا تے پھر گیم ہتھوں گئی، پھر بال کوٹ تیر چل گیا، ہن تیر ساڈے ہاتھ وچ، جدو اکھاں میٹیاں گئیاں تے پھر تیر گیا، تے پھر پچھتانا کسے کام نہیں آئے گا۔ اج ویلا ہے، وقت ہے، قرآن کے اندر قو انفسکم واہلیکم نارا، رسول اللہ نے کہا او میری بیٹی فاطمہ تو میرے جگر دا ٹکڑا ضرور ہے، میری پتر، او میری صاحبزادی تو جنت دی عورتوں دی سردار ضرور ہے، پر میں محمد تینوں کہنا اپنے اختیار نو اور اپنے عملاں نو سدھیاں رکھی، وگرنہ جہنمی بن گئی تے میں نبیاں دا سردار ہو کے بھی تینوں بچا سکتا نہیں۔ اللہ محفوظ فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔